ولی محافظ مقائد مناصع دلیل بینات اس کے نبو ارزقات و ان وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب ان وجه الحسین اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام صلوات ذکر دی قبولیت واسطے اچھی صلوات مرحومین دے درجہ دی بلندی واسطے اچھی صلوات امام زمانہ دی ظہور و سلامتی واسطے بآواز بلند صلوات دعائے مالک صفحہ ازا منظور و قبول فرما بانیان دی عظیم محنت مالک منظور تے قبول فرما جناب دی اس مقام تے حاضری ساری نوکری وارث قبول فرما امام زمانہ پاک دا جلدی ظہور عظیم تر عبادت جو شریک لمحہ لمحہ اداجر عظیم عطا فرما جڑے دعاواں دی منظوری چاہندے ہو صلوات اونچی کر کے پڑھو اجازت نوکری شروع کریں مالک صدا سلامت رکھے ذکر جو سونا ہے وارث جو سونا ہے تا یہ ذکر جاری ہے یہ ذکر دی اپنی یہ طاقت ہے یہ ذکر دی اپنی پاور ہے آج دی بسم اللہ ان لفظوں کہ دنیا میں ملنگوں کو سہارا ہے علی کا جوانی مانو بڑے سادے یہ لفظ علی سار ہے یہ تھوڑے دل دی آواز ہے جڑے میں اپنے رنگ میرا چار مصرن جناب دی گوشگزار کر رہا کہ دنیا میں ملنگوں کو سہارا ہے علی کا کام آتا ہے سب کے جو وہ نعرہ ہے علی کا اتنے تک کم آئی انہیں سیدھا ہوڑ ایک تھوڑا بیچے میں رمز ہے ایک تھوڑی جی موڑ ہے تے الحمدللہ کدی توری اس دھرتی ان رمضانوں ضائع نہیں کی تھا دنیا میں ملنگوں کو سہارا علی کا کام آتا ہے جو سب کے وہ نعرہ ہے علی کا ہون پتہ لگ سی بھائی شام دے 5-6 بجے ہی مجمع کیڑے لیول تے بیٹھے کام آتا ہے جو سب کے وہ نعرہ ہے علی کا بابا کیسے نہ پلٹتا وہ مقصر تو نہیں تھا چلو کوئی شکوہ نہیں جڑے جو 2-4 بندے پیچھے رہے ہو گال جو تھوڑی پردے چاہی وہ تو ہوڑ کھلسی کیسے نہ پلٹتا وہ مقصر تو نہیں تھا سورج کو خبر تھی یہ اشارہ ہے علی جہاں اشارے جتنی پاور ہو بھائی اللہ تو نہیں شیعہ دا عقیدہ ہی نہیں ہے خواہ سارے گاٹے ہر ویلے فٹ اگر ہومن دی تیری خواہش ہے وہ فرقہ ہی ہو رہے جڑا انہوں اللہ مانے دے ادھا نہ شیعہ تو نہیں ادھا تو نہ ہی ہو رہے شیعہ
جڑے اسنا عشری انہوں دا بڑا سمپل جا عقیدہ ہے کہ توحید تو شروع ہوتا ہے سپر پاور اللہ کل شین قدیر ہے ان دے بعد سرکار محمد مصطفیٰ انہاں دعا دے بعد علی جی ہے کوئی نہ ایک ذمہ داری ہے اس ممبر دی ہاں مالکان دے پرانے نوکر ہیں تے یہ چیزاں چونکہ ہون اگے سننے ہیں صرف اپنے ہون ورلڈ سن دے زمانے نو پتہ تو لگے جو شیعہ دا عقیدہ انہاں بادشاہاں دے متعلق ہے اے اللہ بھی نہیں لیکن کہ مسیح دے ملا بھی نہیں معذرت رہا تو عقیدے نو سونا پکا پیڈا کلیئر رکھنے تے ایک درویش ڈی جی خان تو بشیر حسین غمخار بڑی کمال شخصیت وہ درویش ہے لیکن اپنے فن دے حساب نال وہ اس دور دا بہت بڑا شہر ہے وہ آدھے تو سچیاں دے گھر نال کھڑ سے تو بچ سے بڑی مہربانی کھڑ سے تا بچ سے مثلا جی میں ڈاکٹر آتا ہے کہ اے چھڑے سے تو بچ سے خاص کر شوگر ایک ایسی عام بیماری ہو چکی ہے جت وچ پرہیز بلڈ پریشر ہے وغیرہ وغیرہ تو ڈاکٹر دے علاج لگ کر میری ذمہ داری نہیں بھی اے چھڑے سے بچ سے ڈاکٹر دی منیں دے بات غمخار دی بھی من سچیاں دے گھر نال کھڑ سے تو بچ سے ذکر علی تو نہ سڑ سے تو بچ سے تھکے اسیں ودے ہیں اور تسا تو بالکل محسوس نہیں کیتا بھائی اساں اتنی دیر دا ذکر سن رہے ہیں تھوڑی بڑی مہربانی لیکن غازی دا واسطہ ہی اتنا وڈا ٹانے کے اگر کوئی دو چار بندے تھکے بیٹھے ہو چوتھی سطر اتنا وڈا ٹانے کے جو تھکیڑا تینوں پتہ ہی نہ لگ سی سچیاں دے گھر نال کھڑ سے تو بچ سے ذکر علی تو نہ سڑ سے تو بچ سے قبر تے حشر وچ علی آمنا ہے علی ولی اللہ پڑھ سے تو بچ سے عزت امیر تے سوڑی سوڑی سلوات پڑھو واہ میرا مولا علی مہینہ بھی تیرا اساں بھی تیرے انشاءاللہ وہ بھی آکھن چاہ کہ تو ساڑے ہو تا نبی دا سونا فرمانی ہے کہ یہ 3 مہینے جڑے کٹھے ترتیب آندن انہاں دی ونڈ کسی مولوی نہیں کسی علامہ فہمے نہیں کسی ذاکر نہیں سونے مٹھے مدنی وہ خود فرمائیے کہ رجب علی دا شعبان میں نبی دا رمضان سارے اللہ دا یعنی مہینہ دی ترتیب چی یہ گل کلیئر ہو گئی اللہ تک پہنچنا ہے تو پہلے علی نو مل
پیر جی دعا کرے سو مالکاں دا ذکر مالکاں کول پن کے بے شکیت ہے تے 40 سال جو مالکاں دی نوکری جناب دے سامنے ہو گئے تو کوئی یہ متبری دی جائی نہیں 4 بندے پوچھن لگ ونجن تا او دا مطلب نہیں ہوندا القبات اے جڑے نواز دن اے مالکاں دی نسبت دی وجہ تو ورنہ سے اس قابل نہیں ذکر وڈا ہے اسا ککھ بھی نہیں ذکر والے کریم ہیں تے سانو ادراک ہونا چاہیے کہ مالک بخت ریمن تا بخت پچاون دا بھی طریقہ ہوگا تا رجب بابا جی بسم اللہ آمین آمین رجب دے مہینے رجب دی گلاں او بندہ ممبر والے پاسے ٹر دے تے مومنین نال آکھن لگ ویندے کہ رجب دی فلاں چیز پڑھائے فلاں چیز پڑھائے فلاں چیز پڑھائے چونکہ نیٹ دا دور ہے ذاکر بعد وچ پہنچ دے چیزاں پہلے وہ پہنچ ویندیاں تا کچھ انہاں دی مرضی کچھ میرے اپنے ذہن وچ جو باتاں تا بغیر انتظار دے میرا خیال ہے قصیدے شروع کریے صلوات انہیں پڑھو جتنا بڑا مجمع اتنی سونی سونی ایک صلوات ہو رہی پڑھو چاہو رجب وچ مومنین نے کچھ جشن منائے انہاں دے وچوں ایک مرکزی جشن ہے زیادہ موضوع وقت اتنے کہ میں سارے موضوع نہیں پڑھ سکتا جڑا قریب تر آخری تے مرکزی تے کمال مومنان دی پہچان جڑے موضوع نال ایویں ٹیسٹر لگ ویندے جڑے موضوع نال چھانا لگ ویندے او میں شروع کرنے لگا صلوات تھوڑا مزید جذبہ بدا کے سونی اونچی کی خوش کیوں ہے یہ سوال حیدری بھائی یہ سوال ذہن دہراؤ کہ خوش کیوں ہے تو نوکر دی طرفوں جواب اور تحفہ لو علی خوش کیوں ہے بڑی ایک ادبی اور نفیس ایک میری پسندی نظم سن لو او دے بعد ایک تھوڑی فرمائش پوری کرنی ہے رجب دی قسم لو واہ یا علی مومن واسطے اس میں علی ہے جی اتنی لطافت ہے مومن دا چہرہ اڈسیندہ ہے کہ علی دے نام دا کچھ اثر مومن تک پہنچ گیا ہے تا سہیل رضا فرام بلوال پروفیسر سہیل رضا لفظ لو علی آ گئے اس کی میں نبھایا ہے میرے قلم نال میرے عزیز دے قلم نال ذرا سفر کریں زندگیوں میں مالک سلامت رکھے ذکر جو سونا ہے تے ذکر ایویں چلتا رہنا ہے تے مالکاں دے چنگے چنگے نوجوان ذاکرین اس ذکر چاہ رہے ہیں مالک مزید تاثیرہ دے نے ذاکری دیا کئی کھیپاں کئی نسلاں اساں فقیراں دے بعد انٹر ہویاں تے پھر کمال عروج تے
مالک انہوں نے پہنچایا ساری اکھیں دے سامنے تے دعائے مالک انہوں نے بھی مزید تاثیرات رکھیں دے. عزیز محترم سامعین ذی وقار صدیلہ صاحب میرے پاس تشریف گئے نا اور ذہن میرے پاس ہے میں سطر پیش کیتی ہے کیسے لفظوں دی پاکیزگی دیکھے صبح ادر کی ہے نم کعبہ نے کر لیا وضو صبح ادر. ہاں لفظوں دی قدر کرے سے تو میرا دل کرے سی ہوئے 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 کیسے جی بسم اللہ زندگی ہو بھی لو جیو کعبہ نے کر لیا وضو بیت خدا نے یہ کہہ کے ہے سر کو جھکایا لو علی آ گئے. چونکہ میں جاننا بھائی تساں ادبی چیزاں دی قدر کر جانتے ہو. حیدری بھائی پیر بادشاہ دیوار دا پھٹنا دیوار دا رستہ دینا بڑے بڑے لوگ لکھ رہے ہیں صدیاں تو یہ چیزاں لکھیاں جا رہی ہیں تو لکھیں دیا راسل لیکن آؤ دیوار دا شک ہونا ایک نوے زاویے نال میں جناب دی نظر وہ کرن واسطے شیر پیا پڑھدا شیر کے قدر بھی اس کا جگر بھی دیکھو تو چاک ہوا ہے بنت اسد کے پاک قدم سے کعبہ بھی پاک ہوا ہے. سبحان اللہ. ہاں سننا سننا دیوار علی گل تا جہن کرنی ہے شرک قدر بھی اس کا جگر بھی دیکھو تو چاک ہوا ہے بنت اسد کے پاک قدم سے کعبہ بھی پاک ہوا ہے. آمد بیمان خیز ہے دیوار سجدہ ریز ہے آمد بیمان خیز ہے دیوار سجدہ ریز ہے. کعبہ نے عزت سے بنت اسد کو بلایا لو علی آ گئے. بھائی جیو جیو میرا بیٹا لفظ یا نبدا پہ ہے لو علی آ گئے لو علی آ گئے جی میں ہون نہیں پڑھے ایدے وچ کمال روحانی کیفیت ہے. میں وال پہلے بھی عرض کیتا ہے اے اللہ نہیں لیکن اگر اللہ نہیں او دے باوجود جتھے لفظ لیکن یا اگر آوے ایدہ مطلب ہے عجب بات کوئی راندی ہے اللہ نہیں
لیکن رجب دی 13 بیت اللہ دے اندر جو فی کعبہ چ آمن اللہ ایک اور علم پاک دی قسم ہے حضن اللہ ہے جنب اللہ ہے یہی تو نفس اللہ ہے خوش ہو کسے دے پیر نو اے القاب حاصل نہیں مہربانی سے آمین اس داد نو ہمیشہ میں دعائی سمجھے لیکن تھوڑا سماتا غور اچیا داد تا کمال ہے لیکن تھوڑا غور گنجائش کٹھو اگر 70 ودھیتا حضن اللہ ہے جنب اللہ ہے یہی تو نفس اللہ ہے بیت اللہ ہے کعبہ اس میں آتا ہی وجہ اللہ ہے حضن اللہ ہے سننا اللہ ہے یہی تو نفس اللہ ہے بیت اللہ ہے کعبہ اس میں آتا ہی وجہ اللہ ہے گزرے ہیں 3 دن یہاں دونوں ہے مطمئن یہاں گزرے ہیں 3 دن یہاں ایک نہیں دو نہیں دونوں ہے مطمئن ایک دفعہ پھر گزرے ہیں 3 دن کون مطمئن ماں بھی بیٹا بھی بھائی نے کہتے یہ ہاتھوں پہ بھائی اٹھایا کیوں لو علی آ گئے دل خوش ہو گیا یار عزت امیر تھے سونی صلوات پڑھ جائے اس سال دا ایک بڑا خاص تحفہ سریکی ادب کامران حیدر کلو مرے خاندان دا کلمکار تے عزیزاں کچھ نیٹ تے سنے تے آکھنے ضرور پڑھنا میری بادشاہ دی عظمت تے عالیت پاک بابے دی عزت تے صلوات دل نہ پہنچ بھائی موڈ ہے نا ایک اور قصیدے دا بڑا طویل سفر کرنا پیا پھر جگارے جشنہ تو لے کے عالیہ دی ڈپٹی تک مولا تھوڑی زندگی کرے پورے انشاءاللہ اسے قصیدے تو ویک سے کہ 5 پورے نظر حسن صلوات دا تھوڑا جذبہ اور بتاؤ اللہ دے گھر یعنی گھر بڑا ڈیپینڈ کرتا ہے نا کہ اے مخدوم صاحب دا گھر اے سیال صاحب دا گھر اے فلاں صاحب دا گھر تے جڑا ہووے اللہ دا گھر آج سید اللہ دے گھر دی کیڑی کہانی شروع کروے تا سجاول وسطی آلے ہو اس علاقے آلے ہو ذرا سریکی ادب دی زمین چیک کرے اللہ دے گئے من گئے ایک ماں بچڑے تو چاہی کھڑی ہے صدقے بھائی چان جی بڑا منفرد جان کافی ردیف انہیں سے کافیت ردیف دا لطف لبڑے چائی کھڑیے سریکی چائی کھڑیے اور میرے دا
بھائی مسرور چہرے اپنے پیر دی اس مرکبت میرے نال کتنا سفر کر دیں اللہ دے گئے من گئے ایک ماں بچڑے تو چاہی کھڑیے اللہ دے گئے سننا من گئے صرف چائی نہیں کھڑی اختیار دیکھیں تو چاہی کھڑیے اللہ دے گئے ان اختیار دیکھیں من گئے ایک ماں بچڑے تو چاہی کھڑیے بچڑے کی تے دیوار وچوں نمدار بی بی بڑوائی کھڑیے صدقے سبحان اللہ چائی کھڑی ہے نومدار مہربانی بڑوائی کھڑی ہے معصومین دے فرامین چیئے تے ان بھی ایک لاجیکلی بھی آدھن کے آپس دے معاملات رونا او ریٹن گھنڈائے کرو تحریری انہوں بڑھا لیا کرو وہ کم ماندا ہے اور تھوڑے جڑے زندگی مشاہدات تجربات والے لوگ ہو اس چیز نو تسا محسوس کر دے ہو کہ لکھ پڑھ ایک بڑی اہم چیز ہے لائف ہے سرچا چائی کھڑی ہے بڑوائی کھڑی ہے تے ہوڑ کافیہ سمجھے پیا میں نہیں یادا کرنا اے حق دیدار واللہ پیا میں نہیں یادا کرنا اے حق دیدار واللہ جے گھر دے مالک اللہ وہ گھر بی بی خود خالق تو آج پتر دے نالک بائی کھڑی کتنی داد رے سو یار مہربانی اچھا یا علی اچھا چلو بھائی ہمت کرو پیا میں نہیں یادا کرنا اے حق دیدار واللہ پیا میں نہیں یادا کرنا اے حق دیدار واللہ جے گھر دے مالک اللہ وہ گھر بی بی خود خالق تو آج پتر دے نالک بائی کھڑی جیسی عقیدت والی یہ نگری ہے نا زندگی ہوئی ایک اس سے انداز دا ایک اور کیفیت دا شیر ذرا اس نال بھی جس محبت نال سفر کر رہے ہو ذرا اے بھی اس سے کیفیت نال چائی کھڑی ہے بڑوائی کھڑی ہے لکھوائی کھڑی ہے ذرا اے اختیار بھی اس مخدومہ دا سن لیں نہیں بڑیا خود بی بی کن فرمائی کھڑی یا علی مولا زندگی کرے جی آمین صحیح آمین بھائی ایک ربائی چھوڑ لو اجازت ہے جی جی دوسرے لطف لینا بلا فصل خلیفے کی خلافت کی قسم ہے جی بلا فصل
खलीफे की खिलाफत की कसम है, हम छोड़ेंगे अली को, तेरी हसरत ही रहेगी। ठीक है जी बाबा जी। अच्छा हम को एक नाम का मचाना नहीं परचो वैसी तूने छेड़ा है अली के मलंगों को मौलवी, अब तेरे मुकद्दर में सदा लानत ही रहे। जियो सलूट है भाई। चलो भाई तमील से करो। खुद बीबी कुन फरमाई करिए। अली दियां धियां नू इतना मारिया ने, इतना उजाड़िया ने। सिर्फ अली दियां धियां नहीं, किबला कुमी साहब मोहम्मद अब्बास कुमी मरहूम मगफूर, वो बड़ा एक जुमला दर्द नाल हर महल से तकरीबन मसाहब की इब्तिदा इसी तो करेंदे हन। फरमांदे हन इस वेड़े दी हर धी जख्मी है। दर्दां दे कुरान दा जाकिर कोई हिस्सा पढ़ लैसी, कोई जाकिर कोई। मेरे जिम्मे बानियान ने एक ऐसा दुख लाया, मैंने हुक्म किया ने, मैं जो आखे ना कि इस घर दी हर धी जख्मी है। जरा समझे हो, नबी दी हिक्के तो हो जख्मी है, अली दियां सारियां जख्मी हैं। बात एक फर्क है, नबी ते अली दियां जख्मी हैं लेकिन उम्र तो पूरी आई। मजलूम है इमाम हुसैन, एडा वड्डा मजलूम है, जदी 7 साल दी है तो ओ ज़ईफ है। चौदह साल दी है, किस्मत नाल इस बीबी नूं 2 औलादा मिलियां। रब्त वेखे ताकि तेन अंदाजा हो वने जो मैं केड़े पासे रुख। मसाहब एक खैरात है, मसाहब कोई जाकरी मनावन का ना नहीं, मैं भी पिन के हमेशा मसाहब पढ़न। हर मताम वाले घर विच 2 फुड़ियां होंदियां, फितरत है। सारे मजमून दा चुके वक्त नहीं, जेड़े वो मोर वाला मरसी है इंशाअल्लाह मैं उस तक मैं तुहानू पहुंचा लवां। हैदरी साहब मैं आखे हर घर विच 2 फुड़ियां विचदियां, एक मस्तूरा चौंदी है, एक बाहरों मर्दा चौंदी है। लेकिन जिंदे दुखां दा हुक्म होया है, मैं पहला लफ्ज पे आदा कि जना कैदा निभा के वल्ला ही है। क्या बात है। तो इन्हां गरीबां दे कोल 2 नहीं 3 फुड़ियां विछियां। बुजुर्ग था पढ़ गए हो अपने ना बच्चों नूं, मैं थोड़ा गल खोल के करीब तो मैं दर्द शुरू करा कि पूछो सैयद 3 क्यों? शाम दा वेला होनी, ये मुकाना दे वेले होंदे 3 क्यों?
میری ماما بہنا دیاں ترائے دی وجہ ایک مردہ چ اور دو مستورہ چ ہائے ہائے مہربانی جنہاں دے دل تڑپے مستورہ چ دو کیوں ایک کیوں نہیں تیری ہائے دی قسم ایک چھانتے اس مضمون دا سب تو نازک موڑ آئی جڑا تے سونا وصول کر لیا ہے ایک دھوپ تے مدینی دی عورت آمیں نا تے دھوپ والی اتے کھائی کلی تے او آکے منتا کرنا اس درد دے اس لفظ نال چونکہ اختتامی لفظ دا کہ رب تے ورنہ میں بھی چھوڑ دے وہاں بی بی دے رکھاں دا واسطہ ہی ذرا بی بی دے رکھ اپنے درد دل نال قریب تو محسوس کریں اور تا ہاتھ پاویں نہ آکھے نا بی بی مہربانی کرو ذرا گرمی دا زور تا ویکھو مویا نال مر کوئی نہیں ویدا چھانتے لگے وجو بی بی بڑے سخت لے جنا ہاتھی چھڑا منا آکھنا اس راز اچ ہاتھ نہ پوائے اجا وال ونجو اجا دھوپ دی تیزی بہت زیادہ ہے یعنی ہر مدینے دی مستور ہمدردی کریا بی بی ہاتھ چھڑا لویا ایک اے رخ تصویر دا سارا مضمون چھوڑ کے دوسرا رخ جدا مختار چوتھے امام نو امام دے پیراں چ ایک سر بھکا کے تے پوچھے مولا سنیاتا وے کہندا سر جنہ ہائے نہیں کی تھی مہربانی یار امام جگر تے ہاتھ رکھیا دن چاچا مختار کدی بھیراواں دے قاتل ہی بھول دے سندا دردہ دا ایتا سمندر ہے وقت ہوئے تب بندہ اسے کیفیت رو وہ گھنٹہ پڑے 1.5 گھنٹہ پڑے لیکن نہیں بابا میرے عزیز آگئے بعد اس کوشش کر دیا آمد ہے مولا میں باقی سر ابراہیم دے ذریعے بھیجے بن مالک اشتر ان دے بارے میں خود آیا مولا میرے کو پوچھو نہیں کہ باقی سرہ تے نہیں آیا اس سر تے آئے امام دن ڈس مولا کیا اس سچے اجا دھوپاں تے بیٹھی ہے یار سیڑے روحانیت علی وین منظور کری امام آدھے ہے تا سچ مولا میں پھر کچھ اپنے ٹور آئے دی قیمت منگانا آیا امام آدھے میں امام میں اجڑ گیا امام ہوتا ہے جو دل کری مانگ مولا میں کوئی زہر دولت نہیں منگنی لگے ونجو میرا آمونی دسو اور ملدہ سر بھی دسو منت کرو میری قیمت ہور تو کوئی نہیں میری قیمت ہی ہے آج کدی چھانتے لے آؤ امام دن بہن بھارا بھار چویندہ پہ ہے لیکن میں کوشش کریں نا اللہ اکبر امام آکے ڈسنا شروع کیتے کہ چاچا مختار آیا کھڑے میں وعدہ کر آیا
تے اما آج تے وعدہ نبھاونا پوسی میرا لال کیڑا وعدہ اما آج دھوپ چھوڑنی پوندی ہے اچھا تے پوری مجلس ذاکر دی یاد نہیں رہ سکتی لیکن پیدری صاحب اے لفظ اے نال لے ونجے وفاداری دی حد یار پتر دا جملہ مقدہ بداس یہ میری ٹھس آدھی ہے میں سجاد یہ جیڑا لگدا آندے وہ میں کو آدھے دھوپ چھوڑ جملہ مکمل سن سجاد ہر کوئی میرے واسطے بات لے آتا ہے جو چھاتے وائل تینو کدی کسے نہیں آکھا جو رات دی پاس چکا اے ادب ہے اے بزرگاں دا انداز مسیب دا وہ صرف سخت بہتر دنا مسیب ہے سجادہ دن اما رات کوئی میرے واسے چے نہ تھاڑی دربار دی پیشی بھولے نہ راتوں کے بانیاں دا حکم نہ ہوندا تا میں اے دو لفظی نہ آدھا بس کتنا چھوڑا ہے کتنا کھور چھوڑ کے بس راضی روے اے جے موقع تے لگ دے وسیلے ٹورے نے امام نہور تو کوئی پاسا نظر نہیں آیا فاتح شام جہاں نسبت دی آج یہ مجلس ہے اے سامنے موجود ہیں پھپھی تساں میرا ساتھ دیو میرے نال سفارشی بڑھ کے بنیو بی بی عدیت تو گھبراندہ کیوں ہے میں بھرجائی کول اس رنگچ منگسا جو انکار کر ہی نہ سکسی میری امامہ بہنا دیا تھوڑے حصے دے جملے تے بات ماتم دا ایک کو بہن امام نال کھلوتن تے بی بی پہ آدن بھرجائی دیاں دے پیکے کون ہوئی جڑے رمضیہ تے عدب دے مسیب سن دیو سید جی میں اصغر دی امڑی آتی ہے دیاں دے پیکے ماں تے پیو بی بی ٹھیک ہے جرا ماں تے پیو ٹور ونن بی بی آدھی وقت ویر جڑے بندے دا کلیجہ ہونتے ہی نہیں اللہ شام دی فاتح پہ آدھی ہے تے جڑی بھین دے بھیرائی ماری ونن رو تو سننی نہیں پونڈا ہے ماتم تاسا تسا کرنا یار ہوڑ علی اصغر دی امڑی نو کوئی بھول جو پہننا آدھن بھاوے تو اجاڑا نہ آگئی ہے بیرا مارے ونجن تاوت بھر جائیاں وقت بھدری جے جنہوں او لفظ میں تاکید کی تیائی کہ ذہن سے رکھے سوچیو میرا بیٹا کہ مدینے نے عورتاں ہاتھ پکڑنا بی بی ہاتھ چھڑا لگیا اس جملے تک بی بی گفتگو ایمیں کی تھی جنا اصغر دماغ ہے بیرا مارے ونجن وقت بھر جائیے وقت بھر جائی دے ہاتھ چھت پا کے آدھی وقت زمین دو نویک میں رو دیکھ میں خالی ولی ہوڑ کیڑی وڈی وفاداری جڑا یہ ہاتھ ریٹھا سا نا بھائی کوئی مدینے دے کسی عام عورت دا ہاتھ ہے نہیں نال اٹھی پئی ہے تے ٹور بھی پئی ہے لیکن اسمان دو وے کیا دی اللہ اے ہاتھ چھڑاوا تا حیا نہیں رہندا
جے چھاں تے ونجا تا وعدہ وفا نہیں لگا میرا اللہ ہوں میرا وعدہ جانے تے تیری ذات جانے تو سا ہائے کر چھوڑی لیکن ماتم دے میرے کچھ جڑے مرسی ملک جن جندہ حکم ہے آؤ ماتم علی 17 تے میں ہوں پہنچا فضا منہ تے پٹنا شروع کیتا آدھی علی دی دھی چھاں تے کیکو گھن کے ویسے لٹا چا وعدہ دی سچی ٹر گئی ہے اچھا بھائی گھر بیچ بسم اللہ مرد ٹورے او دی وسیعت دے انداز اور ہونے میرے بزرگاں دے او مرسی ہے ملک دے کچھ اور ذاکرین بھی میرے بات پڑھے چونکہ ایک خیرات علیہ چیز آؤ تھوارے حکم دی تعمیل ہو گئی راضی روے منگڑ پینن دا ویلئی مرد دی وسیعت درنگ اور ہوندے مستور زیادہ تر او دی وسیعتاں اپنی اولاد دے بارے ہوندی ہیں لیکن کوئی ایڈی وڈی وفادار ہے فضا دی سجاد ذرا ویکھنا تیری ماں دے لب پہ ہل دن دیکھا سنتا صحیح این دی وسیعت کہیں دے بارے ہے تیرا تے میرا چوتھا امام جوانی مانے جھگدا جے کن لاوے تو پاک شہزادی دی وسیعت عجیب آئی سجاد جہاں بہادر زمین تے جھڑ گیا آدھی پئیے میڈا چن آپے تھے یہ منت لگے مدی دھوپ دے کبار بڑا چھوڑے میڈا چن آبد نا سید میری پنیو خیرات خاص کر جڑے کربلا دے زوار بیٹھے ہو ملک ایسا میں نہیں لٹھا جو کہیں ظاہر کربلا اگلی سطر تے چہرے دا یا سر دا وہ پرسا نہ رہتا ہوئے چونکہ بی بی دی وسیعت تعلقی وہ تسا اسا زوارہ نالے آدھی ہے میرا چند آپت یو منت لاوے میڈی دھوپتے قبر بڑا چھوڑے یہ تو گزر نظار کربل دے ہوئی رکھ دے کفنا چھوڑے ماتم علی اصغر ماتم معصومہ ایک سطر پڑھا چاہ یا ممبر نہیں بچا بولو برداشت کرو تو پڑھا چاہ قبلہ کچھ سجڑا دے احسان ایسے ہونے جو بندہ دے میں قبر چی اے نہ بھولسا آدھے سجاد ذرا ہور چکاؤ ایک سجن دے ادھار میں نال لئی میں دیا پھر پوے تا گزلا ہمیں چاہ امبا کہہ دے تے کیویں میتر بھی رو کے پہ یادی میری دھیدہ معاشقی بڑیا ہائی بہو کھازی نو تو چھڑیا ہائی جے فرقوں میں میری قبر اتے اینا بڑا واسطہ میرے سمت ہی نہیں او میری دھیدہ معاشقی جوان کابو اپنے آپتے بڑے آہا بہو کھازی نو تو چھڑے آہا جے فرقوں میں میری قبر اتے غازی دائلہ ملوہ چھوڑے
ذالک من